تکبیرات تشریق، اللہ اکبر اللہ اکبر، لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد۔ 9 ذی الحجہ کی فجر کی نماز سے لے کر 13 ذی الحجہ کی عصر کی نماز تک فرض نماز کے فوراً بعد ایک مرتبہ پڑھنا واجب ہے۔ مرد حضرات بلند آواز سے پڑھے اور خواتین آہستہ آواز سے پڑھے۔ سلام پھیرنے کے بعد فوراً تکبیرات تشریق ادا کرنی چاہیے، یہاں تک کہ اگر بات چیت کی یا جان بوجھ کر وضو توڑ ڈالا تو تکبیرات تشریق ساکت ہو جائیں گے۔ اگر ایام تشریق کے دوران کوئی نماز فوت ہو گئی اور اسی سال ایام تشریق کے دوران نماز کی ادا کی گئی تو اس صورت میں بھی فرض نماز کے سلام پھیرنے کے بعد تکبیر کہنا لازم ہے۔ تکبیر تشریق کہنا مقیم پر لازم ہے۔ اسی طرح مسافر پر بھی اقتدا کی وجہ سے تکبیر کہنا لازم ہے۔ باجماعت نماز پڑھنے والے اور تنہا نماز پڑھنے والے، اسی طرح مرد عورت دونوں پر تکبیرات تشریق کہنا واجب ہے۔ تکبیر تشریق ایک دفعہ کہنا واجب ہے، اس سے زیادہ واجب نہیں۔ تکبیرات تشریق دادی، اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد۔ دا بنامی دل حجید سہار دل مزن شروع کی دیار لسمی دل حجید مازدگر مزن پورے چکل سلام واڑاوی نو یو زل سڑی دا پارا پوچھت آواز باندویل واجب دی کدا جمع سر المسکی او کزان سر زال المسکی۔ زمان خلق اکثر شرمیگی جمع سر اوائی او چھ جمع نا پاتے رکاتونو نا یا زال المسکی نبے نوائی، مطلب داری چھ دا زیردی کول پکار کا زان المسکی کور کے المسکی او کا جماعت کے جمع سر المسکی او کا رکاتونو نا پاتا شوی شاعت سلام اڑوے پس سڑی باند یوزل اچت آواز سرا یعنی درمیانہ اچت آواز چکے نا یوزل تکبیرات ویل دا سدی دا واجب دی او دا قشانتا پزنانو باندے زان سرا او مزا آواز باندے ویل واجب دی۔ دا بلدا چھے کئیو سڑی قصدن او دسمات کا یا دا قشانتا خبری اکڑلے نو تکبیرات تشریق دن ساقط شول او پدے من مدے استغفار ہوئی او کچھرتا جماعت کے نہ دے او مارکٹ کے جمع کئی او صافونا اچولی شوی دی، جماعت نہ دے مارکٹ کے صافونا اچولی شوی دی او دنہ ہے رشوا نو که صافونا وطلع نوی ام پا قصیدی ادری گی اوزل تکبیرات تشریق دی ہوئی او که صافونا اواتو یا جماعت نو بیا اواتو او بیا ورطر آیات شول نو بیا دی استغفار ہوئی تو کچھ واجب تے پادا شول۔ دا مقیم دا پارا ہم او مسافر دا پارا دوارو دا پارا تکبیرات تشریق ملچ دی دا یوزل پسڑی باندے او پزنانہ باندے واجب دی۔ یوزل واجب دے او دریزلا یا دریزل رضیات ویل دا شریعت کے ثبوت نہ لری نو بہتر دا چھ بس یوزلی او آیا چھ کافی شی۔